جی عید آ رہی ہے، میں ذرا گل کرنا چاہ رہی ہوں، عید آ رہی ہے، وہ کئی انج دے بدبخت ظالم انسان ہون گے لوکاں دے اپنے محلے دے چھوٹے چھوٹے بچیاں نو عیداں دین گے، پر یتیم بھتیجا اونوں جا کے عید نہیں دے گا۔ کئی بدبخت جے بندے نے لوکاں دے محلے والے تے بچیاں دے نال تا پیار کرن گے، محبت دی کرن گے، پر اپنے یتیم بھتیجیاں دے سر تے شفقت نہیں رکھن گے، او لوکاں نوں دی مبارکاں دین گے۔ اور تینوں عید مبارک ہوے نا یار، تینوں عید مبارک ہوے نا، عید دا پیغام تیریاں، عید دا پیغام تیریاں وا حضرت جی لوکاں نوں عیداں دین گے یار، عید مبارک ہوے نا یار، تینوں روزے مبارک ہونا، اپنے پرا نوں نہیں کہے گا، اپنی بہن دے دروازے تے جا کے دی اپنے پیر بہن دے سر تے ہاتھ رکھ کے اپنی بہن نوں عید مبارک نہیں دے گا، او بہن ترس دی رہ جاندی ہے۔ آج خوشی دا ویلا ہے، آج خوشی ہے، آج میرا لال آئے گا، آج میرا پراغ آئے گا، آج میرا باپ والا پیار دین واسطے میرا ویر گائے گا، تی مینوں عیداں مبارک دے گا۔ اللہ دی قسم اٹھا کے کہہ رہی ہے فیصلہ بادیا، تہاڈیاں بہناں نا تہاڈے پیسے دیاں بھکھیاں نہیں، تہاڈیاں مٹھائیاں دے ڈبیاں دیاں بھکھیاں نہیں، تہاڈے کپڑیاں دیاں بھکھیاں نہیں، تہاڈیاں جُتیاں دیاں بھکھیاں نہیں، تیریاں بہناں اللہ دی قسم ہے او تہاڈیاں بہناں تہاڈیاں جیاں دیاں بھکھیاں نے، تہاڈیاں بہناں اپنے گھر اندر بلان واسطے ترس دیاں نے، او میرا ویر آئے گا، آج ابو والا مینوں پیار دے گا، آج میرا بھائی آئے گا مینوں ابو والی ممتا دے گا، آج میرا بھائی آئے گا مینوں امی والا پیار دے کے جائے گا۔ او بہن ترس دی رہ جاندی ہے، شاماں پہ جاندیاں نے، پر بدبخت پرا بہن دے دروازے تے نہیں جاندا، لوکاں دیاں دروازیاں تے بھج بھج کے جاندے ہو، او لوکاں دے دروازیاں تے نس نس کے جاندے ہو، کاش جے اپنے بہن دے دروازے تے جایا گوندا۔ عید آ رہی ہے، اوے عداوتاں نفرتاں دور کر دیا جے، دل وچ حسد تے کینے بغض دور کر کے تی اپنے بہن دا دروازہ نہ چڑھیا جے، اپنے بھرا دا دروازہ نہ چڑھیا جے، او جس گلی وچ کھلو کے لوکاں نوں عید مبارک دینا ہے، اس گلی دے وچ تیرے سکے بھرا دا گھر ہے، اس گلی دے وچ تیری بہن دا گھر ہے، او بہناں تے بھرا ترس دے نے، آج میرا بڑا بھرا آئے گا، آج میرا بڑا بھائی آئے گا، پر بڑا بھائی ایڈا بدبخت بڑھ گیا ہے، بہنا ترس دیا رہ جا دیا رے، پر اے بدبخت اپنے بہنا تے بھراواں دے دروازے تے نہیں جاندا۔ اللہ والے ہو جو دل وچ رب دا ڈر رکھ دے ہو، اپنیاں بہناں واسطے مخلص ہو جاؤ، اپنے یتیم بھتیجیاں واسطے مخلص ہو جاؤ، اور لوکاں نوں فطرانہ دین والے ہو، اپنے یتیماں بھتیجیاں دا بھی خیال کرو نا، لوکاں نوں زکات دین والے ہو، اپنی بہن نوں مانی دا بھی خیال کرو نا، لوکاں نوں صدقے خراب دین والے ہو، اپنے رشتہ داراں وچ تے نظر مارو نا، تہاڈے رشتہ دار بھی مستحق نے، اور تہاڈے رشتہ دار بھی پیسے دے بھکے نے، اور تہاڈے رشتہ دار بھی پیسے دی ضرورتیات نے، اپنے رشتہ داراں دا خیال کر لو۔ دل وچ اللہ رب العالمین دا ڈر پیدا کر لو، اللہ دنیا دی زندگی بہترین بنائے گا، اللہ پاک جنت دا محل عطا کر دے گا۔